میں نعت خان علی تبسم قادری شاہی اپنے والد محترم نعت صوفی علی محمد قادری شاہی کا لکھا ہوا یہ کلام پیش کر رہا ہوں۔ یہ کلام میرے والد محترم کا لکھا ہوا ہے۔ کرو مرشد دیدار تے ہووے حج یارو، ہووے مرشد کرو مرشد دیدار تے ہووے حج یارو، سونا مرشد میرے اے بانو نیندائے کج یارو، سونا مرشد میرے اے بانو نیندائے کج یارو، کرو مرشد دیدار تو ہووے حج یارو۔ فیض سارا عبد القادر جیلانی دا، پنج تن پاک دی خاص نشانی دا، فیض سارا عبد القادر جیلانی دا، پنج تن پاک دی خاص نشانی دا، ہووے ذکر جتھے میرا دا جاندی محفل سج یارو، ہووے ذکر جتھے میرا دا جاندی محفل سج یارو، کرو مرشد دا دیدار تے ہووے حج یارو، اے سونا مرشد میرے اے بانو لیندائے کج یارو۔ میرا پیر افضل شاہ سب تو سونا ہے، اے سونا نسیو من موڑا ہے، میرا پیر سید افضل شاہ سب تو سونا ہے، اے سونا نسیو من موڑا ہے اس دے ہاتھ وچ ساڈی تے لج یارو، اس دے ہاتھ وچ ساڈی تے لج یارو، کر مرشد دا دیدار تے ہووے حج یارو، سونا مرشد میرے اے بانو لیندائے کج یارو۔ اینا پیر نے کرم کمایا ہے، اینا پیر میرے نے کرم کمایا ہے، بے رنگیاں نو رنگ چڑھایا ہے، اینا پیر میرے نے کرم کمایا ہے، بے رنگیاں نو رنگ چڑھایا ہے، ادب ضروری تے آندا ہے چج یارو، کرو ادب ضروری تے آندا ہے چج یارو، کرو مرشد دا دیدار تے ہووے حج یارو، سونا مرشد میرے اے بانو لیندائے کج یارو۔ سارے جگ دے صوفی قادری اسیراں دا، سدا وسدا رہے دربار میرے پیراں دا، سدا وسدا رہے دربار میرے پیراں دا، سارے جگ دے صوفی قادری اسیراں دا، جاوے بھکھا در اُتے تے جاندا ہے رج یارو، جاوے بھکھا در اُتے کوئی تے جاندا ہے رج یارو، کرو مرشد دا دیدار تے ہووے حج یارو، سونا مرشد میرے اے بانو لیندائے کج یارو۔ یہ کلام میرے والد محترم صوفی علی محمد قادری شاہی کا لکھا ہوا تھا۔ یہ کلام تقریباً 45 سال پرانا ہے، تو سامعین اس ویڈیو کو شروع سے لے کر آخر تک دیکھیے اور لائک کیجیے۔ میرا چینل محفل نعت علی تبسم قادری شاہی، شکریہ۔